تے ادھر جڑا مارک ہے علماء والا تے اکثر جڑے ہے 2 نمبر پیر بنے تے آج کل نے جعلی دنیا. میں اولیاء اللہ دی گل نہیں کر رہا, اے فراڈی آج کل جڑے خانقاہ مج بیٹھے ہیں اللہ ماشاءاللہ کوئی بچ گیا ہوئے تے اے بیٹھن کے دماں تویزاں نال تقدیراں بدلنے والے, کل دیاں خبراں دینے والے, کار پتہ نہیں کہ ہو گیا ہے, سمجھ آئی؟ تے یارانے دنیا نے لگے انکار تے پتہ ہی کوئی دنیا نہیں خیب نہیں خبراں لوگاں پہ دسنے حد ہوگی یار. وہ انہاں فراڈیاں کولو بچو, اللہ دا نام نے میں ہاتھ بننا نے. ایک چنگے پلے پیر خانے دا بندہ میرا دادا پیر مہر علی شاہ وے, تے میں سچیاں گلاں کر رہا نے, اللہ دا واسطہ نے انہاں فراڈیاں کولو بچو تے اللہ دے نال نسبت قائم کرو, اللہ کولو منگو, اللہ دی بارگاہ وچ سر چکاؤ, اپنے گناہاں دی معافی منگو, استغفار کرو. اوہی ذات نے بخشنے والی, ہوا اہل التقوی و اہل المغفرہ. بخشنے والا بھی ہوئے تے ڈرنے دے لائق بھی ہوئے, اور کوئی ڈرنے دے لائق نہیں. سمجھ آئی؟ بڑے تو بڑا بندہ آویں جے, اے میں بیٹھا ہاں, میں اپنی گل کرنا, اور بھی کوئی آویں جے ماؤ نہ پتر تے آوے سامنے, مشائخ وچوں آوے کوئی, مولویاں وچوں آوے, مفتیاں وچوں آوے, لیڈراں وچوں آوے, کوئی بندہ نکل کے آوے, میں ایتھے گل کرنا, ایک وال ڈنگا کر دے میں بیٹھا ہاں, میں بیٹھا عاجز جا بندہ, میرا وال ڈنگا کر کے دسے ماؤ نہ پتر جمیا ہی نہیں ہے کوئی. میں جادو بھی وہ پھیرنے والا ہے. وما ہم بضارین بہ من احد الا باذن اللہ, کہ جادوگر بھی اس دی اجازت تو بغیر کسی نو ضرر نہیں دے سکتا. قرآن فرماندا ہے وما ہم بضارین بہ من احد الا باذن اللہ. اے لوگ آتے ہیں جناب اے میرا جادو نال بند کر دیتا نے کام, میرے جادو نال بچے بند کر دیتے نے, میرے جادو نال جناب فلانا کام بند ہو گیا. سنو قرآن دی آیت پڑھ رہے ہیں, جیڑا جادوگر تواڈے تے جادو کردا ہے, اگر اللہ تانوں نقصان پہنچانا چاہتا ہے, اے آیت کہندی ہے وما ہم بضارین بہ من احد الا باذن اللہ. اگر ضرر اللہ پہنچانا چاہتا ہے تو تانوں اس دے ہتھوں پہنچاسی, اس جادوگر دے ہتھوں. ضرر پہنچانا چاہتا ہے تانوں کوئی چنڈ مارنے والا مار ویسی, تانوں ضرر پہنچی بےعزتی ہو ویسی تہاڈی, او پہنچانا چاہتا ہے. تے اس دا پہلو مخالف کہوے کہ اگر او نہیں چاہتا تے نہ کوئی جادوگر تواڈے تے کچھ کر سکتا ہے. تے پھر جناب ہن نتیجہ کہ نکلیا کہ تسی پھر جادوگراں دے وچ کیوں وڑنے ہو, انہاں نے پیراں وچ کیوں ٹہنے, انہاں کو پیسے کیوں خرچ کرنے ہو. جیڑا جادو نو توڑدا ہے تے روکدا ہے, اس دی بارگاہ وچ سجدہ کیوں نہیں کردے ہو کہ مینوں بچا مالک اس دے شر کول بچا. ومن شر حاسد اذا حسد, اسی واسطے معوذتین دا پڑھدا حضور خود پڑھدے سن. آخری 2 کل راتی پڑھ کے سو, کل اعوذ برب الفلق تے کل اعوذ برب الناس. اے راتی پڑھ کے جڑا بندہ میری گل سن رہا ہے, راتی پڑھ کے سو بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد و علی آل محمد مبارک سلم, دروشی حضور تے بھیج کے 2 واری 4 واری پڑھو, اس تو بعد پھوکو آپے تے ماحول پورے سن, نہ جن نہ بلا نہ جادو نہ سیر نہ کچھ بھی, سب غائب, اللہ دا فضل. تے روز چور چور نہ کریا کرو اساں جی فلانے, وہ بندہ کی نفع دے سکنا ہے تے نقصان کے دے سکنا ہے. اللہ تعالیٰ زار رہتے, اللہ تعالیٰ نافع, بندہ کیا کر سکتا ہے. بندے قبض ہو ونجے گا, اپنی قبض نہیں کھول سکنا. ڈاکٹراں در دوڑنے کہ پیر تے کہ فقیر تے جے جنتری تے کہ منتری, مفتی صاحب بھی دوڑنے نے, قبض 5 دن نہیں ہوئی ہے, حضور کوئی اچھی چیز نہیں ملی. جے کھول ونجے تے روک کوئی نہیں سکنا, گولیاں پہ کہنے 3 دہاڑے دی کھلنی نہیں اندر. آپے تے ہے تو ڈانا حال ہے, نہ قبض روک سکنے ہو تے نہ قبض کھول سکنے ہو, تے دعا نہیں مشکل کشائی کے نہیں کر سو. بندے بنو, پیر صاحبان بھی, مولوی صاحبان بھی, اسی بھی, تسی بھی, سارے تے اللہ کے عاجز ہو. جڑا نظام چلایا ہے اللہ کو معافی منگو, علاج شاج کراؤ, تے
ते अपने आप उच्चा ना समझा करो जी असी तुसां कोल बड़े उच्चे हाँ ना जी। मैं अपनी आना मैं तो गल सारी खोल जोड़ी है। गल एह वा असी अज तां सारे उसके सामने तुसी भी उंजी ते मैं भी उंजी ना। ते शराबी जड़ा वो माफी का मंग छोड़िया कि मैं माफी मंगना बहुत गंदा ही है जी। हाय मैं हुण वक्त है जी मैं अच्छा एक मिनट मैं गल करना तो फिर नमाज़े असर है के गल है। चलो बहरहाल मैं गल छोड़ देना।